دے نہ کم دے نہ کار دے غدار جیڑا یار دے نہ کم دے نہ کار دے ایویں ٹکرا مار دے آجا نبی دے ول تو من لے میری اے گل تو میں صدقے خضر سرکار دے سب کچھ نبی تو وار دے پڑھ پڑھ درود اپنے آقا تے یارو اپنے دکھاں دی دوا کر دے پیا اپنے دکھاں دی دوا کر دے پیا جند جانی اس تو فیدا کر دے پیا اللہ اللہ محبت عقیدت والا جملہ میں کہنا چاہنا وہ دل لگا دے جانا خوبیبہ کھیاسی اے سولی تے چڑھ کے بلالا کھیاسی اے آگے یوتے بل کے حسین کھیاسی اے کربل چکٹ کے اللہ اللہ حسین تیری عظیم ہستی حسین تیری مثال کوئی نہ حسین تیری خیال ورگا کسی نو آیا خیال کوئی نہ حسین تو اے وفا دا مرکز حسین تو اے صبر دا سیرا امام نبی آندہ کردہ ایلا حسن بھی میرا حسین تے جو وعدے وفا کر دے پیا تے جو وعدے وفا کر دے پیا جند جانی اس تو فیدا کر دے پیا اللہ اللہ حشر دا دین ہونا محمدی ادھرا خوش ہونا پیار دی گالے خدا آکھنا بچ غشر دے آسانو میرے ویران دا جڑا آڈر ہے میں جملہ کہنا چاہنا مدینے دی مٹی دعائی تو ودے میں بولتا چھڑو پھر بولو اسٹیج تا بیدار ہے ماشاءاللہ مدینے دی مٹی دعائی تو ودے میں بڑی کوشش کرنا کہ نوے نوے جملے کہاں لیکن ویران دا فرمیش پیار محبت ایک کلام پڑھاں اللہ دی رحمت نال 6 مہینے سال تک او دیاں فرمیشہ پورے ملک اندر پیار نال اللہ اللہ میں کہندہ جا رہے ہیں مدینے دی مٹی دعائی تو ودے مدنی صاحب مدینے دی مٹی دعائی تو ودے آقا دی غلامی شائی تو ودے آقا دی غلامی شائی تو ودے اسی لڈوہ شڈوہ دے گھٹی شوکینہ ساڑھے مدنی دنائی مٹھائی تو ودے ساڑھے مدنی دنائی مٹھائی تو ودے شفائی شفا مدینے دی خاکے شفائی شفا مدینے دی خاکے میرا نبی نبیاں چو یکتا تے تاکے محمد دا نام دا مٹھائے ناصر تو رج کے لیا کر گے شوگر تو پاکے اللہ اللہ میں ہی جو کہندہ جاما بھئی حشر دا دین انہیں جنت دے مین گیٹ تے اسی کھلوتا انہیں تے کہنے میں کہاں گلہ جو میں نو کہندے ساڑھی قسمت لکی ہو گئی بھئی بولو تو صحیح ساڑھی قسمت لکی ہو گئی استاد جی اکرم صاحب جڑا اجے تین نہ بولیا اے جملے تے ویکھے ہوندے بوئی کو سبحان نہ نکل جانی جیویں بھی نکلے جملہ بڑا بڑا ہے ساڑھی قسمت اے محمدیو خوش ہو نبیو دی امتیو آپا جنت دے مین گیٹ تے کھلو کے سارے نبیہ دی امتہ کھلو کے ان گیا کمانگے ساڑھی قسمت لکی ہو گئی مدنی ہو گئی مکی ہو گئی ساڑھی قسمت لکی ہو گئی جنہ سونے نال جنت نو جاونے ہونا دے نال گالے دوجے نال میری کوئی گل نہیں دوئے حجہ کے انتے سجے کھبے آسے پاسو گوائی دینا ساڑھی قسمت لکی ہو گئی مدنی ہو گئی مکی ہو گئی ساڑھی بانڈے حسنین دا نانا ساڑھی جنت پکی ہو گئی جنت پکی ہو گئی ساڑھی جنت پکی ہو گئی پھر میں کہہ رہا جند جانی اس تو فیدا کر دے خدا آکھنا بچ گشر دے آسانوں کی تیری نسبتاں دا حیا کر دے پیا تیری نسبتاں دا حیا کر دے پیا اللہ دے پاک پیغمبر جناب محمد خوشی بولو صلی اللہ ہو حفیظ بھائی تھوڑا جا کھولی
یار تھوڑا آواز بتھامی اللہ اللہ قرآن در دل لگا کے باتاں سن دے جانا تاجدار مدینہ نل پیار کرنے والے میں پڑھے رضی اللہ عنہم ورضوان میرے پیغمبر دی کڑی جماعت اللہ دا قرآن کہندا ہے میرے نبی دے یاران دی دل ازاری میرا رب نہیں پسند کرنا فرمایا والا تطرد الذین یدعون ربهم بالغداة والعشی یریدون وجہا اللہ اللہ میری عقل سلام دے یار مسلمان فلا پاگتے کامیاب ہو گئے اللہ دا قرآن کہہ رہے فرمایا قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون اے قرآن میرے پیغمبر دے یار کتنے پیارے فرمایا والذین معه اشداء علی الکفار رحماء بینهم تراهم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا جنہ دیا رات مسلیت گزر دیا نے جنہ دے دینے کوڑیاں دیا پٹھا تے گزر دینے توجہ میرے یار رہے مسلمانہ گلہ بڑیاں پیاریاں بدر دا میدان میرے نبی دے 313 یار نے اللہ دا قرآن کہہ رہے فرمایا میرے آقا دے یار میرے آقا کہنے نے میرے یارو اللہ اللہ ادھر ہزار مسلح کے آئے نے اللہ اللہ تسی ڈرتا نہیں جاؤ گے میرے آقا دے یار کہنے نے کیا کل تیر تے جناب والا کمان نہیں کمانی تے تیر نہیں تلوار تے ڈھال نہیں کئیاں دے پیرا چی جوتا کوئی نہیں نبی دے یار کہندے نے سونیا اسی موسیٰ نبی دے یارہ رنگے نہیں جنہ من سلوہ کھا کے ریتے جنگ نہ کی تھی اگر سانو ڈر دیو گے اسی گھوڑے سمندر دی اندر چھانا مار دیا گے نا اللہ اللہ گل در سن دی جانا میرے آقا دعا کی تھی اللہ کہہ رہے نے فرمایا رب دا قرآن فرمایا اذ تستغیثون ربکم فاستجاب لکم انی ممدکم بألف من الملائکت مردفی سونیا 1000 دا لشکر میں تیرے یاران دی ہیلپ لی بھیج دیوانا اللہ دا قرآن پچھلی رات دا ٹائمیں قرآن پڑھ لیے اللہ اللہ جی 1000 چھوڑ گیا نا میرے ویر کرے اللہ دا بوا کھڑکایا ہے انج کہہ لونا میرے ویر اللہ دے 4 حرف بندے نے لبر الف لام لام تے پھرہا میں اگر الف تے کولو پچھا میرے رب دا تعارف کیے تے قرآن کے اندر فرمایا اللہ لا مسلمانہ انج بھی سمجھ نہیں آئی تو الف نو ذرا کو الگ کر دے مگر کی رہ گیا للہ اب آزو دی ربوبیت دی آ رہی ہے للہ ما فی السماوات و ما فی الارض جے انج بھی سمجھ نہیں آئی تو لام ایک اور الگ کر دے مگر رہ گیا لہو لہو آواز پھر بھی وہ دی آ رہی ہے لہو ما فی السماوات و ما فی الارض مسلمان انج نہیں اے اللہ زمین و آسمان دا مالک ہے تو لامڑا لگ کر دے کلا رہ گیا ہوں آواز دی آ رہی ہے فرمایا ہوں واللہ الذی لا الہ الا ہو عالم الغیب والشہادہ هو الرحمن الرحیم هو اللہ الذی لا الہ الا ہو الملک القدوس السلام المؤمن المحیمن العزیز الجبار المتکبر سبحان اللہ عما یشرکون ہاں کہہ رہے آئے هو اللہ میرا سنا اللہ هو اللہ الخالق الباری المصور له الاسماء الحسنى يسبح له ما في السماوات وما والارض وهو العزيز الحكيم مسلمان توجہ بألف من الملائکہ اللہ کہندے نے بدر اندر ہے 1000 لشکر
لشکر فرشتیاں دا تیری سنیا ہیلپ تے سپورٹ لیا جائے گا. اللہ اللہ میرے آقا کہندے نے ربا سنیا جی اگر 1000 دن گل نہ بنی اللہ فرماندے نے توجہ کرنا توجہ میں جانا چاہنا جلدی جلدی. اللہ اللہ آقا فرماندے نے ربا سنیا جی 1000 تھوڑ گیا پھر اے پیار دیاں گلاں نے اے محبت دیاں گلاں نے. اللہ دا قرآن کہہ رہا چوتھا پارا پڑھ لیے فرمایا استقول للمؤمنین اذ تقول للمؤمنین ألن يكفيكم أن يمدكم ربكم بثلاثة آلاف من الملائكة منزلين. سونیا 3000 دا لشکر آ جائے گا اگر 3 نل گل نہ بنی. قرآن کہتا فرمایا بلا ان تصبروا وتتقوا ويأتوكم من فورهم هذا يمددكم ربكم بخمسة آلاف من الملائكة مسومين. سنیا 5000 دا لشکر آ جائے گا. اللہ کہندے نے سنیا اللہ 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 کہندے نے چلو جبرائیل بدر اندر چل میکائیل بدر اندر چل اسرافیل بدر اندر سارے بدر اندر چلو نبی دے یاراں دے نال موڈے نال موڈا لاؤ. اللہ کہندے نے یوحی ربک الی الملائکۃ انی معکم. سنیا میں تیرا رب بھی تیرے نال ہی. سبحان اللہ میں تیرا رب بھی تیرے نال ہی. اللہ اللہ پتہ لگیا کیڑے صحابہ اولئک هم الراشدون صحابہ کیڑے میرے پیغمبر دے یار. اللہ اللہ میرے پیغمبر دے یار اولئک هم المتقون صحابہ. اللہ دا قرآن ہے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ. اللہ انہیں تے راضی اور رب تے راضی. رضی اللہ عنہم ورضوا عنہ. اللہ اللہ رضی اللہ عنہم ورضوا عنہ. اولئک حزب اللہ. صرف رہ گئے 115 ہن میں تقریر مکانا چاہنا. توجہ ماشاءاللہ میرے پیغمبر دیا یارا ذرا دل لگا کے گل سن دے آنا. میرے پیغمبر دے کیڑے یار نے میرے آقا نے کہا توجہ میرے توجہ ہے اہل اسٹیج کی نظر توجہ. میرے آقا نے کہا علی ہے میری چادر پکڑتے آرام نال سو جا انہاں نو امانتا دے تے سویرے مگر آ جی. حضرت بلوچ صاحب توجہ رہے. میرے آقا اللہ فرماندے نے سونیا کی گل ہے فرمایا سونیا ذرا نکل کدھر چلنا. اللہ سونیا باہر تا باگڑ بلیا طرح ڈیلے پاڑ کے کھلوتے نے جاوا کدھر. فرمایا ابو بکر دے دروازے تے جتھے کھلوتا ہے انج پیر تو تم مٹی چک تے انج سٹ. اللہ ہے بڑے نے مٹی کی کرے گی انی مٹی چارے طرف کھلوتے نے سٹا کدھر. اللہ فرماتے نے سٹنا تیرا کام میں کھلارنا میرا کام میں. سونے تیرا کام میں سٹنا. میرے آقا نے انج مٹی چکی تے سٹی. میں اپنے انداز اندر طالب علم انداز اندر کہنا کہ جدو مٹی دا خنیر گھلیا جنہ دے سر چ پئی انہاں نوں نبی سمجھ نہ آیا. جنہ دیا اکھاں چ پئی نبی نظر نہ آیا. جنہ دے سر چ پئی انہاں نوں ہی سمجھ نہیں جنہ دی اکھاں چ پئی انہاں جانا کدھر. توجہ 2 3 4 شوگر فری نقطے دے کے گل مکانا چاہنا. شوگر فری نقطے ہاں پاکستان دے شوگر دے مریضاں طرح شوگر فری. توجہ میرے ارے جی جی انشاءاللہ ہن حوصلہ کرو میں نہیں کیتا 6 گھنٹے. سلامت رہے اللہ اللہ مرکز توحید نو اللہ سلامت رکھے. میرے آقا علیہ الصلوۃ والسلام انجا رہنے جناب صدیق اکبر دے دروازے تے اللہ اللہ ہجرت چل میرا یار چلیے نال تے ادھر جناب دن چڑھیا دن چڑھیا تے سارے کھلوتے نے. اللہ اللہ جو تو چاتیا مار کے ویکھن او محمد صلی اللہ علیہ وسلم ستا پہ چادر میرے آقا دی سی تے میرے ویر ویکھ چھڈن کونوں ستا اتو آواز آندی ہے اے کون او نبی ستا. اللہ کہندا نہیں علی کا فرق نہیں
نبی ہے یہ آکھن اللہ کے نہیں علی ہے ایڈے بدبخت رب دی نہ منی رب دی نہ منی تو جدو سویرے گئے نا چادر لائی چاکھیا اور رولا پایا جڑا ڈبا پیک کافر سی نا ابو جہل ڈبا پیک کہنے لگے وہ مارے گئے انہیں اکھے کیے انہیں اکھے نبی نہیں ہے علی ہے میں کہ ابو جہل اچھی بول کیوں کہندے نبی نہیں کیے بولو نا سارے بولو یار اچھی بولو نبی نہیں علی میں کہ اچھی بول کیونکہ جڑا نبی ہوئے یو علی ہندہ یہ ہماری مسلک یہ ہماری اسٹیٹ کی پکار ہے جڑا نبی ہوئے علی نہیں ہندہ آکھے علی تو ساڑھے نال چنگی نہیں کی تھی علی کہنے لگے تو انو کنے کیا بھی علی کافرہ نال چنگی کر دے بھول کی کر دا جڈا بھی حسین ہوئے کدے کلی دی ریس نہیں کر سکدا لکھا سخی زمانے تہن پر کوئی سونے دی تلی دی ریس نہیں کر سکدا کہ لکھ بھیس ابلیس شیطان بٹائے او دے بلی دی ریس نہیں کر سکدا اللہ اللہ بلال میرے حضور کا ایک پاسے کوئی علی دی ریس نہیں کر سکدا میرے آقا دیا دیوانیا میرا دل لگا کہ گل سن دے جانا کہ جڑا ڈبا پیک کافر ابو جہل یہ جونیئر کہنے لگے جونیئر یہ کہنے لگے بھئی ان کی کریے محمد صلی اللہ علیہ وسلم ہتھوں نکل گیا ان کی کریے یہ کہنے لگے اللہ بسک دے پر اپنو ابو بکر دے دروازے تے جانا پہنے توجہ ابو جہل کہندہ ہے بڑی گل کی تھی جے آپا کافر تے ہو ابو بکر توجہ وابیو تھوڑا جا مسکرا بھی پاؤ چپ چپ تے بندہ بور لگ دا خوش ہوئے تے جرا اور لگ دا توجہ میرے ارے اس ڈبا پہ کافر ایک کہنے لگے گل لے وے ابو جہل کہندہ آپا کافر او ابو بکر ادھر جانا نہیں بندہ اے سارے نکے جونیئر کمن چلو ابو بکر دے دروازے تے ان میں ایک جملہ کہنا جے سبحان اللہ جو ڈنڈی ماری نا خلافت صدیق اکبر دا نعرہ چاہیدہ جواب دینا توجہ میرے ارے ای ابو جہل پٹیا تے اکے باری کہندہ تو آڈیا گلہ ٹھیک نہیں ہو کہ میرے تو چوپ پہ بولتا نہیں وہ کہندے نے کی کرا ایک مجبوری ہے محمد نو لبنا ہوئے تے ابو بکر دا بوا ضروری ہے محمد نو لبنا ہوئے تے ابو بکر دا بوا تو آڈے جو کوئی نہیں جڑا شان صدیق اکبر تے نعرہ لا سکے نعرہ تکبیر شان صدیق اکبر شان صدیق اکبر شان عمر فاروق شان عثمان غنی شان علی المرتضی شان صحابہ آئیے ذرا مسلمان پیار دیا گلہ میں گل مکانا چاہنا پتہ لگے آپ کی جتھے میرے پیغمبر ابو بکر اتھے نال نہ لگر میرے آقا غارم در ابو بکر اتھے نال اگر میرے آقا مزارم در ابو بکر اتھے بھی نال نال اللہ اللہ کرے میرے آقا دیارے نکندہ جاوان عقید بھائی ذرا تھوڑی جی ڈمی کرنا توجہ رہے کہ فیض دنیا تے انہاں نے بھی پائے ہوئے نے فیض دنیا تے انہاں نے بھی پائے ہوئے نے فیض دنیا تے انہاں نے بھی پائے ہوئے نے فیض دنیا تے جی فیض دنیا تے جی فیض دنیا تے اگلا جملہ سجاد لہرا کے پرچم بنا کے 5 سیکنڈ میرے نال کہہ رہے فیض دنیا تے انہاں نے بھی پائے ہوئے نے فیض دنیا تے انہاں نے بھی پائے ہوئے نے دل جنہ نے حضور نال لائے ہوئے نے دل جنہ نے حضور نال لائے دل جنہ نے حضور نال لائے ہوئے نے دل جنہ نے حضور
हुसैनो कदम जन्नत जी कदम जन्नत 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 कदम जन्नत जी कदम जन्नत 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 कदम जन्नत जी कदम जन्नत उन्होंने टिकाए होए ने दिल जिन्हां ने हजूर नाल लाए होए ने दिल जिन्हां ने हजूर नाल लाए होए ने और नीवें आना कोई भी करा सकता किसी भी मैदान ना करा सकता शकर जेड़े मेरे बिलाल जेड़े मेरे आका दे सिखाए होए ने जी जी जेड़े मेरे आका जी जेड़े मेरे आका जी बिल्कुल जेड़े मेरे आका जी जेड़े मेरे आका हाँ जेड़े मेरे आका हाँ जेड़े मेरे आका दे सिखाए होए ने दिल जिन्हां ने हजूर नाले लाए होए ने दिल जिन्हां ने हजूर नाले लाए होए ने आज गुस्ताख सहाबा नूं दस दिओ दिल जिन्हां ने हजूर नाले लाए होए ने कोले होंदे बहन वाले कोले होंदे बहन वाले वो यार बन गए करके गुलामी ताजदार बन गए जी जी करके गुलामी ताजदार बन गए ये सारे ही जी जी सारे ही ये सारे ही बख्श बख्शाए होए ने बख्श बख्शाए होए ने दिल जिन्हां ने हजूर नाले लाए होए ने दिल जिन्हां ने हजूर नाले लाए होए ने आखिरी गल ते मेरा सलाम हयात बाकी मुलाकात बाकी अगले साल तई जुमला दी जाना इंशाअल्लाह फिर रहा बदनस्ले बंदे भी हो कोई नहीं हुंदा बदनस्ले बंदे उस्ताद जी कभी गैरत कोई नहीं बदनस्ले बंदे भी हो कोई नहीं हुंदा तवज्जो रहे अगले जुमले ते तुसी वेख्या बोल दे बदनस्ले चास और शुरू हुई बदन खत्म नहीं करना जरा खिच्ची लो और चास चलने लगी है चल लग गए मम्मी उड़ीक उड़ीक ते मुकान लगे बदनस्ले बंदे भी हो कोई नहीं हुंदा तवज्जो है सज्जा चकूचा जिन्होंने नींदर आई खैर नाल उच्चा उच्चा बदनस्ले बंदे भी हो कोई नहीं हुंदा ते डाची दे दुध च घिओ कोई नहीं हुंदा बलोचो कदी कढ़िया ने कोई नहीं हुंदा बदनस्ले बंदे भी हो कोई नहीं हुंदा ते डाची दे दुध च घिओ कोई नहीं हुंदा डाची दे दुध च घिओ कोई नहीं हुंदा उस्ताद जी वेखे हुणे तड़पदे किवें जुमला जदों कुरान इन्हां इंज तड़पने जिवें मच्छी पानी तो बाहर तड़पदी किबला मरकज़ तौहीद दे परवाने तवज्जो मेरे कर रहे असल थोड़े जिहा टाइम को 11 बजे दे देंदे ना ते खैर हो जानी सी बरकैफ चलो हुण भी बदनस्ले बंदे मैं कहना उन्ना अकल होवे शऊर होवे वो बंदा कदे ना सहाबा तो दूर होवे अबू बकर नू मनन दी उमर नू उस्मान नू मनन दी इक्को शर्त है जो प्यो दा पता जरूर होवे अबू बकर नू मनन दी इक्को शर्त है बोलो सब तुसीं मेरे नाल खलोना सी अबू बकर नू मनन दी इक्को शर्त है जो प्यो दा पता जरूर होवे माशाल्लाह जी अच्छा गल है वे गल सीधी जी ते साफ है सहाबा कोलों दूर है मुआविया तो दूर है बड़ा बेशऊर है अल्लाह बड़ा बे बोलो ना आप जरा मुस्कुरा के मदनी साहब बोले उस्ताद जी उकाड़वी साहब सहाबा कोलों दूर है बड़ा बेशऊर है अगले जुमले ते सुभान अल्लाह कहनी है सहाबा कोलों दूर है वो बड़ा बेशऊर है जेड़ा नजदीक है वो बंदा ठीक है डंडी मार गया जो फिर बोलो लुट लो रहमत रब दी डीजी खान वाले और नदी अल्लाह दे करम दी चढ़ी हुई है जड़ा शाने सहाबा ते सुभान अल्लाह ना कवे समझा गाँव दे दिल दी वैरंग सड़ी हुई है बोलते अल्लाह अल्लाह कुरान तवज्जो गल बड़ी प्यारी है
میں جو کہہ رہے ہیں بد نسل بندج بھی ہو کوئی نہیں ہندا تے ڈاچی دے دودھ گھیو کوئی نہیں ہندا والذین واغو اشداء علی الکفار رحماء بینہم بد نسل بندے بیو کوئی نہیں ہندا کہ ڈاچی دے دودھ گھیو کوئی نہیں ہندا صحابہ دا منکر تے فارم دی مرغی دوواں دا جگ چپیو کوئی نہیں ہندا شروع کر دیں اور اظہار خیال کو ملن مولانا اسحاق قاری صاحب دے فرزان قاری ضیاء الرحمان صاحب قاری انشاءاللہ شاندار کتاب فرمیزن تمام ساتھی تشریف رکھیں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ماشاءاللہ قرآن سنا بتلیجہ قرآن سنا الحمدللہ وکفا والصلاة والسلام علی عبادہ الذین اصطفیٰ ماشاءاللہ خصوصا علی سید الرسل وخاتم الانبیاء یا رب صلی وسلم دائما